جو حاجت مند خود ہوئے، جو حاجت مند خود ہوئے اور نہیں حاجت روا ہندہ، جو حاجت مند خود ہوئے اور نہیں حاجت روا ہندہ، اور جنوں خود مشکل آون اور نہیں مشکل کشا ہندہ، جنوں خود مشکل آون اور نہیں مشکل کشا ہندہ، اور جو عابد لوگ خود ہوئے، جو عابد لوگ خود ہوئے اور نہیں معبود ہو سکتا، جو عابد لوگ خود ہوئے اور نہیں معبود ہو سکتا، اور شریعت مصطفیٰ دی وچ، شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہوندا۔ السلام علیکم۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ والسابقون الأولون من المهاجرين والأنصار۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دیگا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دی۔ الحمدللہ کہ عظیم الشان سالانہ عظمت صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین کانفرنس برادر مکرم حضرت حافظ محمد فیصل افضل شیخ حفظہ اللہ اور انہوں نے رفقا جس ذوق جس محبت دے نال اس بزم نو سجاندے نے، اللہ انہوں نے اس محنت محبت نو شرف قبولیت نال ہم کنار فرمائے۔ پیارے پیغمبر علیہ السلام آپ دے یاراں دا، آپ دے حبداراں دا، آپ دے وفاداراں دا تذکرہ علماء کرام الحمدللہ ہر سال دی طرح اس سال بھی قرآن و سنت دی روشنی دے اندر تواڈے دامنہ دی زینت بنا رہے ہیں۔ میرے بھائیو، مسلک اہل حدیث اعتدال والا مسلک ہے۔ الحمدللہ اسی پیارے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، فاروق اعظم رضی اللہ تعالی عنہ، جناب عثمان رضی اللہ تعالی عنہ، حیدر کرار رضی اللہ تعالی عنہ، انج سمجھو اگر صدیق و فاروق ساڑی سچی اکھ دا نور نے تو جناب عثمان و حیدر ساڑی کھپی اکھ دا نور نے، یہ سارے ساڑے سر دا تاج نے۔
ایک بات ذہن نشین فرما لو، کوئی بھلیکھے چ نہ رہ کہ صدیق دا تذکرہ ہوندا ہے، پیارے عمر دا تذکرہ ہوندا ہے، جناب عثمان دا ذکر ہوندا ہے، حیدر کرار دا تذکرہ۔ آؤ ذرا میں بڑے اختصار دے نال داماد پیغمبر حیدر کرار شیر خدا سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں دے حوالے نال ایک دو باتاں کہنا چاہنا۔ رب العالمین نے انہاں نو او اعزاز اور شرف عطا فرمایا اور قرآن دے اندر اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے والسابقون الاولون، جان دے ہو نا اجرے جان دے نے بے شک ایک باری ہاتھ کھڑا کر کے سبحان اللہ کہہ دیو ماشاءاللہ سیاہ کوٹیاں دا۔ ویسے تے میں سمجھنا کتاب و سنت نال پیار، قرآن نال محبت، حدیث نال پیار، اللہ اس محبت نو اور زیادہ اضافہ نصیب فرمائے۔ اللہ دا قرآن اللہ ذوالجلال فرماندے نے والسابقون الاولون والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ ذوالجلال کا قرآن اعلان فرما رہا پہلے آن والے جو میرے پیارے حیدر کرار کا نمبر بھی ہے، اور اگر میں پیارے حیدر کرار دی زندگی تے نظر دوڑاواں اللہ ذوالجلال دی قسم ہے ہر لحاظ نال منفرد نظر آ رہے ہیں۔ اگر پیارے علی المرتضی میں انہاں دی شادی ویکھاں منفرد حیثیت حامل اے پیارے جناب حیدر کرار نو غزوات دے اندر دیکھا منفرد حیثیت حامل نظر آ رہے ہیں، اور اسی مننے اللہ دے فضل و رحمت دے نال اسی جناب علی المرتضی نو حیدر کرار مننے ہاں، پیارے علی نو شیر خدا مننے ہاں، پیارے علی نو فاتح خیبر مننے ہاں، پیارے علی نو داماد پیغمبر مننے ہاں۔ وہ فرق صرف اینا ہے سانو جیڑا اے کیا جاندا ہے علی نو نہیں مندے، اور سونے علی نو مننے ہاں، شیر خدا مننے ہاں، پر مشکل کشا مندے بولو مند۔ اچھا کوئی بندہ اے آکھے کہ تسی جناب عیسیٰ علیہ السلام نو نہیں مندے، عیسائی آکھر اے جناب عیسیٰ علیہ السلام نو نہیں مندے، اسی آکھاں کہ مندے ہے ماں اور جویں تو منوانا چاہنا ہے نہیں مندے۔ حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا نبی مننے ہاں، عیسیٰ علیہ السلام نو سیدہ مریم دا لخت جگر مننے ہاں، لیکن اللہ دا بیٹا نہیں مندے۔ اسی طرح حیدر کرار رضی اللہ تعالی عنہ میں حیدر کرار مننا، شیر خدا مننا، لیکن مشکل کشا نہیں مننا۔ کون جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ ساڈا امام تے ساڈا عقیدہ پیغمبر علیہ السلام دا ایک ایک یار، پیغمبر علیہ السلام دا ایک ایک وفادار، ساڈے سر دا تاج، ساڈے دل دا سکون، ساڈی آنکھاں دا چین تے ساڈی دل دا سکون ہے۔ آؤ ذرا ایک ایک صحابی ساڈا ایمان افضل تے آلہ جویں صدیق و فاروق آلہ ایویں پیارے عثمان و حیدر آلہ نے رضوان اللہ تعالی علیہم اجمعین۔ عرصی اسے واسطے اپنی محبت و عقیدت کا اظہار کرنے ہاں، اسے واسطے پیغمبر علیہ السلام دے یاراں نال اپنی عقیدت کا اعلان تے اظہار کرنے ہاں، اور اسی آنے ہاں صحابہ پاج مومن دے نہیں ہوندے گزارے نے، صحابہ پاج مومن دے نہیں ہوندے گزارے
چن نال تارے نے اور دنے راتی اور راج راج کے دنے راتی اور راج راج کے دیدار آقا دا کر دے رہا اور نمازاں ساری آئی سونے نبی دے پیچھے پڑھ دے رہا تائیوں ہی اللہ نے فرمایا سارے جنتاں دے لاڑے نے اے بھب دے نال آقا دے جویں چن نال تارے نے اور نبی سونے مدینے وچ چندے دا جد اعلان کیتا میرے تے تواڈے آقا علیہ الصلوۃ والسلام آپ ایک ایک صحابی نے اپنی طاقت تو بڑھ کے پیغمبر علیہ السلام دے فرمان دے آمنا صدقنا دا اعلان کر کے دکھایا پروانیوں قرآن دے کسے مال دیتا کسے وقت دیتا بچے لٹائے وطن قربان کیتے اور کون جناب حیدر کرار نے رضی اللہ تعالی عنہ میں پیارے حیدر نو اگر میدان جنگ دے اندر بیکھا پتہ یہ چل رہا کہ پیارے علی المرتضیٰ نے جرت و شجاعت جوہر اس انداز دنال دکھائے اور غور کر والی گالے اہل کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ نال قلعہ خیبر دا فتح نہیں ہو رہا میں عرض کیتا ہے نال میں پیارے حیدر فاتح خیبر مننا جناب علی المرتضیٰ دی ذات گرامی قلعہ فتح نہیں ہو رہا میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ فرماندے نے کل میں چنڈا اس بندے دے حوالے کرانگا جیڑا اللہ رسول نال محبت کر دے اللہ رسول او دے نال محبت کر دے نے اور سیال کوٹ والے ہو گل تے بڑی عظیم ہے نا یہ تے گل ہے ہی ہے وے او اللہ رسول نال پیار کر دے اللہ رسول نال تے ہر مومن اظہار محبت کر دے اللہ رسول نال ہر مومن پیار دا اظہار کر دے اصل گل اگلی ہے اللہ تے او دے رسول او دے نال پیار کر دے ہوں گے اور میں قربان جاوان اے نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی اگلا دن ہویا اے جو صفا بنیانے کائنات امام علیہ السلام تشریف فرمانے کائنات نبی نے سجے بھی دیکھیا کھپے بھی دیکھیا سامنے دیکھیا پیارے پیغمبر علیہ السلام آخر سوال کر دے لے این علی ابن ابی طالب این علی ابن ابی طالب علی المرتضیٰ کتے نے سبحان اللہ عرض کی تھی گئی اللہ دے پیارے نبی جی جناب علی دیاں اکھانوں تکلیف ہے آپ دیاں اکھاں دکھ رہی آنے آقا فرماتے نے پیارے علی نوں بلاؤ تے صحیح حیدر کرار نوں بلایا گیا آقا علیہ السلام دی خدمت دے اندر حاضریاں لگوائیاں آپ فرماتے نے پیارے خریت دیانا جی آقا بس اکھانوں تکلیف ہے کائنات امام نے اور لب مبارک جناب علی المرتضیٰ دیاں اکھان دے لگایا جیڑا کار دے اندر جناب ابو بکر دی ایڈی تے لگایا سے سیال کوٹیوں میں پھر عرض کرانگا جویں پیارے ابو بکر ساڑھے سر دا تاج نے ایویں جناب علی المرتضیٰ ساڑھے سر دا تاج نے گل نوٹ کرنے والی ہے غار اندر ابو بکر دی ایڈی تے سپ نے ٹنگ ماریا آمنہ دے لال علیہ السلام نے اپنا نبوت والا لعاب کٹ کے جناب ابو بکر دی ایڈی تے لگایا آج پیارے علی المرتضیٰ دیاں اکھاں دکھ دیا میں
آقا نے اپنا لب مبارک کٹ کے جناب علی المرتضیٰ دی اکھ تے لگایا. پروانیوں قرآن دیو سمجھ آ رہی ہے جویں اکھ دا تے ایڑی دا فرق ہے ایویں صدیق و حیدر دی شان دا فرق ہے. ساری ساڑے سر دا تاج نے کون جناب علی المرتضیٰ کائنات امام علیہ السلام آپ نے جھنڈا عطا فرمایا. ایک گل اور بھی نوٹ کرنے والی ہے جڑا آپ مشکل کشا ہوئے انہوں تکلیف آؤندی. بولو تکلیف ہوندی. جڑا آپ مشکل کشا ہوئے اندیاں اکھاں نہیں دکھ دیاں. جڑا آپ مشکل کشا ہوئے اور اسی واسطے صاحب دل نے اور حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے سر جو حاجت مند خود ہوئے جو حاجت مند خود ہوئے اور نہیں حاجت روا ہوندا. جو حاجت مند خود ہوئے اور نہیں حاجت روا ہوندا اور جنوں خود مشکل آون اور نہیں مشکل کشا ہوندا. جنوں خود مشکل آون اور نہیں مشکل کشا ہوندا اور جو عابد لوگ خود ہوئے جو عابد لوگ خود ہوئے اور نہیں معبود ہو سکتا. جو عابد لوگ خود ہوئے اور نہیں معبود ہو سکتا اور شریعت مصطفیٰ دی وچ شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہوندا. یار حیدر کرار جھنڈا آمنہ دے لال علیہ السلام نے بڑھا دیتا ہے جو میدان جنگ دے اندر تشریف لے آ چکے میں مقابلے دے اندر دشمن آیا مقابلے دے اندر مخالف آیا. اللہ اللہ جناب حیدر کرار فرماندے میں سنے ہے تو اپنے دشمن مخالف دی ایک گل ضرور مان لینا جی مان لینا وا کہنے لگے اچھا انج کر مسلمان ہو جا. کی ہو جا اور کی ہو جا مسلمان ہو جا اور ساڑی دعوت ہی ہے وے ساڑا پیغام بھی ہے وے ابتدا کو لے کے آج تک نہ اسی گالیاں دے قائل نہ تبرہ بازی دے قائل نہ نام کام دے قائل نہ کیچڑ اچھالن دے قائل نہ پگڑی اچھالن دے قائل. اہل حدیث دی پہلے دن تو دعوت اہل حدیث دا پہلے دن تو پیغام ہے وے کہ لوگو آؤ ساڑی دعوت گالیاں والی نہیں ساڑی دعوت رب دے قرآن والی نبی دی سنت والی. ایک ہاتھ میں اللہ دا قرآن ہے ایک ہاتھ اندر مدینے والی سرکار دا فرمان ہے اور کتاب و سنت نو مان لو. یہ دعوت میرے اکابرین دی یہ وہی دعوت اہل حدیث دی اور کتاب و سنت حق کے سارا جہان اور سارے جہان دے نظام چھٹے جا سکتے ہیں. نہ رب دا قرآن چھٹیا جا سکتا ہے نہ مصطفیٰ دا فرمان چھٹیا جا سکتا ہے. کہنے لگا مسلمان ہو جا. کہنے لگا یہ نہیں ہو سکتا میرے مقابلے تو پیچھے ہٹ جا. انہیں آہا میں تیرے مقابلے تو پیچھے ہوا مینوں ساڈیاں عورتاں تانے دیں گیاں. اور مینوں یاد آیا مناظر اسلام حافظ عبد القادر روکڑی رحمت اللہ علیہ فرمایا کرتے سر اور کملے تینوں اس گل تو شرم محسوس ہو رہی ہے تینوں عورتاں تانے دیں گیاں. ایک نوجوان دے مقابلے جو ڈر کے واپس آ گیا تے جناب حیدر نو کہنے لگا تو میرے مقابلے جو پیچھے ہو جا. فرمان لگے تینوں عورتاں تانے دیں گیاں تے مینوں جنت دیاں حوراں تانے دیں گیاں. مینوں جنت دیاں حوراں تانے دیں گیاں. جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ
صحیح معنی دے اندر پیارے پیغمبر علیہ السلام دا پیغام فرمان جس طرح دیگر صحابہ نے لوگوں تک پہنچایا، ہر لحاظ نال سیرتوں صورتوں اپنے ہر عمل کو پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ نے ثابت کیتا کہ ساڈی تربیت کرنے والے مصطفیٰ علیہ السلام دی ذات گرامی ہے، اور اگر شاگرداں دے تنقید ہوئے تو پھر یہ مطلب ہے کہ ڈائریکٹ استاد دے تنقید ہو رہی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے شاگرد ایسے تیار فرمائے جنہاں نو اول تا آخر نام لے لے کے حضور علیہ السلام آپ فرما رہا، اور جنہاں دا نام لے کے نبی پاک علیہ السلام نے جنتیاں ضمانتاں اور جنتیاں بشارتاں دی دیا۔ آپ فرماندے نے ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و علی فی الجنہ۔ اور ایمان نے دسو جنہوں نبی جنتی آکھے ہو دے جنتی ہون چ شک ہو سکتا ہے، اور دے جنتی ہون چ شک ہو سکتا ہے؟ اور جیڑا آمینہ دے لال علیہ السلام دی زبان نبوت تو جنتی کہلایا، تو او دے ایمان وچ شک کرے تے وہ اپنے ایمان دی فکر کر لینی چاہیے۔ اس واسطے آئیے پیغمبر علیہ السلام دے ان پروانیاں تے دیوانیاں چو اے نبی پاک علیہ السلام دا پروانہ تے دیوانہ کہ جنہاں دا ذکر اللہ نے قرآن اندر اے جو فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین تبعوہم بإحسان۔ انصار تے مہاجرین انہاں دے تابعداری کرنے والے پروانے دیوانے، انہاں سارے دے بارے قرآن کہہ رہا رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں تے راضی، اے اپنے اللہ تے راضی۔ پھر مینوں انج کہن دیو اللہ ذوالجلال 1.5 لاکھ صحابہ تے راضی، اے اپنے اللہ تے راضی۔ رب العالمین 1400 بیت رضوان والیاں تے راضی، اے اپنے اللہ تے راضی۔ رب العالمین 313 بدر والیاں تے راضی، اے اپنے اللہ تے راضی۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانیاں جو اللہ ذوالجلال 10 مبشرہ تے راضی، اے اپنے رب تے راضی۔ اللہ ذوالجلال نبی دے 4 یاراں تے راضی، نبی دے 4 یار عرش والے رب تے راضی۔ رضی اللہ عنہم ورضوا عنہ، رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری۔ یا اللہ دے تسی راضی ہو گئے ہو، انہاں نوں تساں عطا کی فرمایا، انہاں نوں تمغے کیسے عطا فرمائے؟ فرمایا رضی اللہ عنہم، پہلا تمغہ اے رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار۔ فرمایا میں ان واسطے اپنے جنت ایسے بنائے نے جنہاں دے نیچے نہراں چل دیاں نے پیاں، کتے دودھ دیاں نہراں، کتے پانی دیاں نہراں، کتے شراب طہور دیاں نہراں، کتے شہد دیاں نہراں۔ دعا کرو اللہ سانو بھی اوتھے کٹھیاں فرما دے۔ اور یہ آمین آخر تو آڈا جے سیالکوٹ چھٹنو جی نہیں کرتا بیا۔ دعا کرو اللہ جی میں ایتھے عیدگاہ جے کٹھیاں کیتا دے، سونیا سانو جنت الفردوس میں جی کٹھیاں فرما دے۔ وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ۔ جے کدے اتھے کٹھے ہو گئے تے انشاءاللہ ہو جانا ہے، کہہ دو انشاءاللہ ہو جانا ہے، تے منظر بڑا پیارا ہونا ہے۔ وچ جنتاں دے عجب نظارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے،
ਉਹਦੀ ਰਹਿਮਤਾਂ ਦੇ ਚੱਲਦੇ ਫਵਾਰੇ ਹੋਣਗੇ ਪੁੱਜੀ ਹੋਈ ਮੱਛੀ ਦੀ ਮਹਿਮਾਨੀ ਹੋਵੇਗੀ मुंह जो पानी दे नहीं आया खोजी हुई मच्छी दी मेहमानी होवेगी सदा रहने वाली जवानी होवेगी जाके मच्छी दे लजीज ते करारे होणगे इच जन्नतां दे अजब नजारे होणगे ते गल बड़ी प्यारी करदे ने दाढ़ी मुछ कोलों शक्ल बेनिहाल होवेगी सारे जन्नती कलीन शेप होने ने सारे जन्नती बगैर पूछो बगैर दाढ़ियों साड़ी जबान कलीन शेप होंगे लेकिन इत्थे कुछ ना कुछ करना पैगा इत्थे कुछ ना कुछ चेहरा हुजूर जैसा बनाना पैगा हौज़े कौसर दे जैसा इंशाअल्लाह सारे जाना ही जाना है वो एहो जा चेहरा बना के लेके जाइए कि हौज़े कौसर ते जाइए ते महबूब ये ना कह देना तेरी ते शक्ल ही नहीं साडे नाल रलदी तेरी ते शक्ल ही साडे नाल नहीं रलदी अल्लाह अल्लाह दाढ़ी मुछ कोलों शक्ल बेनिहाल होवेगी हुस्न यूसुफ दा ताबूत दी आवाज होवेगी और 32 सालां दे जवान ओथे सारे होणगे विच जन्नतां दे अजब नजारे होणगे और खांदे बनदे सब मैं तुहाडा मुंह मीठा करके छड्डण लगा खांदे बनदे सवरने ओथे फल होणगे खांदे बनदे सवरने ओथे फल होणगे सोने चांदी दियां इट्टां दे महल होणगे विच कस्तूरी वाले लगे होए कारे होणगे विच जन्नतां दे अजब नजारे होणगे तजरी तहत हल अनहार खालिदीन फीहा अबदा खालिदीन फीहा अबदा ज़ालिकल फौज़ुल अज़ीम जमात है वो खुश नसीब जमात है जिन्होंने रब्बुल आलमीन ने हुजूर अलैहिस्सलाम की गुलामी अता फरमाई दुनिया के अंदर भी इज्जत वाले आखिरत के अंदर भी अजमत वाले अल्लाह मैनू ते तुहानू नबी दे यारां दा सच्चा यार बनाए किताब व सुन्नत को समझ के अमल की तौफीक अता फरमाए सुभानक अल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अल्ला इलाहा इल्ला अंत